نہیں لوڑاں کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں ہر روز تلاوت کر کر کے پھل جنت دے تو چنیا کر شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے تم ہونٹ پہ کر دے تعظیم جس نے بھی یہ مہینہ غفلت میں ہے گزارا اندے وچ نیکیاں دا ریٹ ود ویندا اے کرو ایک نیکی رب لکھ چا بنیندا اے لیلۃ القدر بھی اندے وچ اوندی اے انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام وی پر لیا کر کسے نال کردا انج پیار کونے تن دیاں لیراں بھی دئی جاندے سیندہ سونا صدیقے میں بلا تغیر دعوت خطاب دیتا ہوں قاری القرآن خطیب پاکستان محبوب عوام میری اور تساں دے استاد محترم حضرت مولانا امتیاز قصوری صاحب حافظہ اللہ تعالیٰ عنہ کو کہ شان قرآن پر اور عظمت قرآن پر اور قاری قرآن کی شان پر اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے اس بیان پہ خطاب فرمائے اور آج دی تقریب دا عنوان بھی شان قرآن اور عظمت قرآن اللہ تعالیٰ تمام بھائیہ دا آنا قبول فرمائے اپنے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر ماشاءاللہ بڑی ڈلے ہیں نعرہ تکبیر حضرت مولانا امتیاز قصوری صاحب بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان توبہ ابھی نہیں کی رمضان جا رہا ہے توبہ ابھی نہیں کی رمضان جا رہا ہے رحمان کا مقدس مہمان جا رہا ہے اے مومنو کرو نہ ضائع کسی گھڑی کو اے مومنو نہ کرو ضائع کسی گھڑی کو عظمت کی برکتوں کی رحمتوں کی اس لڑی کو ہاتھوں سے مغفرت کا سامان جا رہا ہے توبہ ابھی نہیں کی رمضان جا رہا ہے رحمان کا مقدس مہمان جا رہا ہے جس نے بھی یہ مہینہ غفلت میں ہے گزارا جس نے بھی یہ مہینہ
غفلت میں ہے گزارا رو رو کے گڑ گڑا کے رب کو نہیں پکارا وہ شخص کر کے اپنا نقصان جا رہا ہے توبہ ابھی نہیں کی رمضان جا رہا ہے رحمان کا مقدس مہمان جا رہا ہے حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑا ہی بریک بین اللطیف ہے شہنشاہ خاندہ شہنشاہ بادشاہ خاندہ بادشاہ یکتا ہے اکیلا ہے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے قابل قدر واجب الاحترام بھائیوں بزرگوں اللہ پاک دی توفیق خاص دے نال ماہ مبارک دیاں خوش بخت گھڑیاں اللہ دیاں رحمتاں برکتاں دا بے حد و بے حساب نزول ہے اور اللہ دے فقیر بندے غلام رب دے او دے گھر اندر اپنے رب دی رحمت لٹن واسطے چولیاں پھیلائے دل موم کر کے بیٹھے نے میں دعا کرنا میرے خالق میرے مالک انیاں ٹھنڈیاں راتاں اور انہیں پیارے روزے موسم بہار عطا کرن والے مولا سانو قبر اور حشر دی گرمی تو بھی محفوظ فرما لینا سارے کہہ دیو آمین اے اللہ اس ماہ مبارک اندر جو غفلت ہو گئی سستی ہو گئی مولا سانو معاف کر دینا جیڑیاں کڑیاں رہ گئیاں نے مولا قیمتی بنان دی توفیق عطا کر دینا میں اپنے قابل قدر ساتھیاں آگے گزارش کرانگا جڑے باہر بیٹھے نے تسی قریب تشریف لے آؤ مسجد دے اندر بھی جگہ موجود ہے تھوڑا تھوڑا سارے قریب آ جاؤ میں دعا کراں یا اللہ جڑا ساڑھے قریب آ جائے مولا انہوں جنت دے قریب کر دے تھوڑا تھوڑا سارے ہمت کرو یا اللہ انہوں حوض کوثر دے قریب کر دے سارے کہہ دیو آمین تسی بھی سرکار تھوڑا جی ہمت کرو اندر تشریف لے آؤ اللہ سب دا آنا قبول فرمائے اللہ سب دا بیٹھنا اپنی بارگاہ عالیہ دی اندر قبول و منظور فرمائے بڑی محبت والے لوگ نے اس پنڈ دے اللہ پاک نے اس پنڈ دے لوگانوں دین دی بڑی محبت عطا فرمائیے کمیاں کتائیاں چیزاں معاملات اپنی جگہ نے لیکن جدوں اس پنڈ وچ اسی آئے ہاں ادوں ہی اللہ پاک دے فضل و کرم دے نال تسی آکھو گے جدوں ہی آئے ہو لیٹ ہی آئے بس وہ نکلے تے اسی ٹائم نال ساں تے اسی وہ کیا جی سانو لوکیشن بھیج دیو لوکیشن تے ڈاکٹر صاحب کو جڑی ہے سی بھیجتی انہاں سانو وہ لوکیشن سانو وارتا سٹی ہاؤسنگ دے وچ تے تانوں پتہ ہے پھر وہ کلونی دے وچ وہ باہر نکلن دا اندر وڑ گیا باہر نکلن دا راہ نہ لبے سن نکلنا کتھوں باہر سیدھا سیدھا راہ سی تے جویں تسی سیدھے سیدھے بندے اللہ پاک اے سب دے دلاں نوں سیدھیاں کر دے تسی محبت نال بیٹھنا ہے بڑیاں اہم باتاں آپ احباب دے اور بڑے قیمتی نکات تاڑے انشاءاللہ قلوب و ذہان دی زینت بنانی اللہ پاک سب دا بیٹھنا قبول فرمائے توشہ آخرت بنائے ذریعہ نجات بنائے ایک ایک لمحہ ساڑے واسطے باعث اجر و ثواب بنائے اللہ وحدہ لا شریک نے جیڑے دن اے اوقات سانو عطا فرمائے
محدثین نے لکھے آئے کہ جڑے لوگ فوت ہو گئے نے انہاں وچوں اگر کسے نو زندہ کیتا جائے اور پوچھیا جائے زندہ کر کے بھئی تیرے کول اینے لمحے اینیاں گھڑیاں نے دس تیری کی خواہش ہے، نہ تے او اے گل آکھے گا کہ مینوں میرے بیوی بچیاں نو ملواؤ، نہ تے او اے گل آکھے گا مینوں میرے گھروں چکر لگواؤ، بلکہ او اے گل آکھے گا کہ کاش مینوں رمضان دیاں چند گھڑیاں چوں چند لمحے مل جان، میں اپنے اللہ نو راضی کر کے جہنم تو بچ کے جنت اندر داخل ہو جاواں۔ اللہ دا کتنا بڑا احسان ہے کہ اللہ نے راتاں اے دن سانو عطا فرمائے نے۔ جے کوئی غفلت سستی کر گیا ہے نا، بھولیا ہے، نبی پاک نے فرمایا سب تو بڑا بد نصیب ہوئے کہ جدی زندگی چ رمضان آیا لیکن انہیں اپنے رب نو راضی نہ کیتا، گناہ معاف نہ کروائے۔ جے کوئی غفلت کر گیا ہے، جے کوئی بھولیا ہے، جے کوئی سستی کر گیا ہے، تے جدوں رب دے در تے بندہ آندا ہے اللہ نہیں کہندے ہن کی لین آیا ہے، اے بندے ہی بندیاں نو کہندے نے ہن کی لین آیا ہے، اللہ تے نہیں کہندے۔ اللہ فرماندے بندے آ جانا تیرا کام میں، چولی پھیلا دینا تیرا کام میں، آنسو بہا دینا تیرا کام میں، ساری زندگی دے پہاڑاں جیسے کالے کرتوت مٹا دینا میرا کام میں۔ یہ اللہ پاک نے قرآن پاک دی اندر فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَات، بلکہ فرمایا اللہ نے کہ جدوں اسی اپنے بندیاں دے گناہ معاف کرنے ہاں، اسی صرف اور صرف معاف ہی نہیں کر دے بلکہ فرمایا اسی انہاں دے گناہاں نو نیکیاں وچ تبدیل کر دینے ہیں۔ اے قرآن پاک دی آیت دا ترجمہ ہے۔ حضرات و حاضرین، جویں جناب حضرت مولانا حافظ احسان الہی صاحب نے فرمایا کہ شان قرآن عظمت قرآن دے والے نال ماشاءاللہ یقیناً تساں نماز تراویح دے اندر قرآن پاک سنے آئے اور پورا رمضان تساں قرآن پاک پڑھے آئے۔ اللہ تعالیٰ سانو اس قرآن دی سچی محبت نصیب فرما دے وے۔ جس دن اللہ نے زمین بنائی سی اور جس دن اللہ نے آسمان بنائے سن، اس دن تو اللہ رب العالمین نے دناں اور مہینیاں دی بھی ترتیب لگائی ہے۔ اسی دن تو دناں دی اور مہینیاں دی اللہ نے خود ترتیب لگائی ہے۔ اے رمضان ہے، اے شوال ہے، ذی-القعدہ ہے، ذی الحج ہے، یہ مہینے اللہ تبارک و تعالیٰ نے بنائے نے، سونے رب نے انہاں دی ترتیب لگائی ہے۔ بلکہ جنیاں بھی آسمانی کتاباں دا نزول ہویا ہے اور رمضان دے مہینے وچ نازل ہوئیاں نے، کیونکہ مہینہ رمضان دا شروع دن تو ہے۔ روزے تے نبی پاک علیہ السلام تے سن 2 ہجری دے اندر نازل ہوئے تے حضرت واصلہ رضی اللہ تعالیٰ نے کہندے نے، بخاری شریف اندر لکھے ہے بلکہ صحیح الجامع دی روایت ہے کہ رمضان دی 1 تاریخ نو اللہ تبارک و تعالیٰ نے ابراہیم علیہ السلام تے صحائف دا نزول فرمایا، رمضان دی 6 تاریخ نو موسیٰ علیہ السلام تے تورات دا نزول فرمایا، رمضان دی 13 تاریخ نو عیسیٰ علیہ السلام تے انجیل دا نزول فرمایا، رمضان دی 18 تاریخ نو داؤد علیہ السلام تے زبور دا نزول فرمایا، رمضان دے 24 دن گزر چکے سن تے 25ویں رات نو اللہ نے سارا قرآن اکو رات لیلۃ القدر دی رات دے اندر نازل فرما کے آسمان دنیا تے ایک جگہ تے محفوظ فرما دیتا۔ 23 سالہ نبی پاک دی زندگی دے اندر جویں جویں لوڑ پیندی گئی حضرت جبریل لے کے نبی پاک دی خدمت اقدس دے اندر حاضر ہوندے رہے، اور اے بات قرآن اندر اللہ نے ارشاد فرمائی ہے کہ اے رمضان نزول قرآن دا مہینہ ہے۔ ذرا بڑی توجہ نال قرآن سنیا جے۔ ساری کائنات دے خالق و مالک نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن مل کے سارے آقو سبحان اللہ۔
شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ فرما دے نے اے رمضان او مہینہ ہے جدے اندر اساں اس کلام حمید دا نزول فرمایا ہے۔ اللہ فرما دے نے اساں قرآن نو نازل کیتا ہے، قرآن منبع بن کے آیا ہے، ہدایت دا سرچشمہ بن کے آیا ہے، حق اور باطل دے درمیان فرق کرنے والی چیز بن کے آیا ہے۔ اللہ فرما دے نے او دنیا ہے کائنات اندر زندگی بسر کرنے والو اے قرآن ہے جڑا صحیح اور غلط درمیان تمہید دسن واسطے آیا ہے۔ لوگو توجہ کرے آجے توجہ، بخاری شریف اندر لکھے آئے ساری کائنات دے امام نبی آمینہ دے لال نبی شاہ امم سلطان مدینہ آقا دو جہان اعلان فرمایا ہے قرآن جڑا قرآن اللہ دی کتاب ہے، دور کرن والی کتاب ہے۔ جبریل روزانہ آ جاندے میرے نبی پاک دے کول، جبریل نبی پاک نو قرآن سنا دے، نبی پاک جبریل نو قرآن سنا دے، نبی پاک علیہ السلام نال قرآن پاک دا دور ہوندا ہے۔ لوگوں کیسا منظر ہوئے گا جدوں خود جبریل قرآن پڑھ دے ہونگے تے رحمت للعالمین سن دے ہونگے، تے جدوں خود نبی کریم پڑھ دے ہونگے تے خود روح الامین قرآن سن دے ہونگے۔ او کیسا منظر ہوئے گا، کیسا منظر ہوئے گا۔ توجہ کرے آجے توجہ، صرف دنیا دے اندر ہی نہیں بلکہ فرمایا کل قیامت والا دن ہوئے گا۔ صحیح مسلم شریف اندر لکھے آئے اللہ رب ذوالجلال دے نبی نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ اے روزہ تے قرآن اللہ دے دربار دے اندر اے بندے دی سفارش کرنگے، جن نے روزہ رکھیا ہوئے گا، جن نے قرآن پڑھیا ہوئے گا، اللہ دے ہاں یہ دوویں سفارشی بن کے آن گئے۔ قرآن آکھے گا خالقہ مالکہ اے بندہ میں نو راتاں نو پڑھدا رہیا، قیام اندر پڑھدا رہیا، سندا رہیا، اے اللہ دناں نو تلاوتاں کردا رہیا۔ روزہ آکھے گا خالقہ مالکہ اے بندہ برائی تو رکے آ رہیا، گناہ تو رکے آ رہیا، حتیٰ کہ حلال بھی صبح تو لے کے شام تک چھڑی رکھے آ۔ الہ العالمین جی اسی دے سفارشی بن کے آئے ہیں۔ اللہ فرمان گیا روزے او قرآن تاڑی سفارش نو قبول کر لیا گیا ہے۔ اللہ فرمان گے میرے بندے جنت دے دروازے کھول دیتے گئے نے، جا میری جنت اندر داخل ہو جا، آؤ بہاراں لٹ لو، رحمتاں لٹ لو، سمندر بہ رہے نے، بخشش دے خزانے آسمانہ تو نازل ہو رہے نے۔ لوگوں توجہ فرمایا جے رمضان دی کیا بات ہے، ان دے وچ نیکیاں دا ریٹ ود ویندا اے، ان دے وچ نیکیاں دا ریٹ ود ویندا اے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا اے۔ ان دے وچ نیکیاں دا ریٹ ود ویندا اے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا اے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا اے۔ مومناں دا اللہ نگہبان بڑا سونا اے،
شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے دن راتی کر سونا وکر دکارے ویلا ضائع نہیں کرنا ایک ایک گھڑی بڑی قیمتی ہو مسلمانہ دن راتی کر سونا وکر دکارے روزے تینوں ہوسی رب دا دیدارے روزے رکھ تینوں ہوسی رب دا دیدارے رکھ دا جو روزے انسان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے لیلۃ القدر بھی لیلۃ القدر بھی اندے وچ آندی ہے خوش نصیب بندیاں دی بخشش کراؤندی ہے خوش نصیب بندیاں دی بخشش کراؤندی ہے بخشش دا ہوندا ہے بخشش دا ہوندا ہے سامان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے تے قرآن پاک ایسی کتاب دنیا دے اندر لوگوں کوئی ایسی کتاب اور نہیں ہے نہ آسمانی نہ زمینی جنوں حرفن پڑھیے تے ثواب ملے حدیث پاک نو پڑھن دا ثواب مل دے لیکن مطلق طور تے کٹھائی لیکن ایسی کتاب اگر کوئی دنیا دے اندر ہے وے جدا ایک غرب پڑھو گے اللہ نیکیاں دین گے تے اس کتاب دا نام ہے قرآن نبی پاک دی حدیث ہے من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ والحسنۃ بعشر امثالہا ایک حرف پڑھو گے قرآن دا فرمایا اللہ 10 نیکیاں تا فرمان گے تے جڑا بندہ ایک نیکی کردہ ہے اللہ 10 تو لے کے 700 گنا تک نیکیاں بڑھا کے عطا کر دینے رمضان دے اندر انہاں نیکیاں دا بدلہ اور زیادہ کر دیتا جاندا ہے میرے نبی پاک دا فرمانے گرامی ہے لوگو یقیناً تساں تراوی اندر قرآن سنے آئے جڑے قاری صاحب نے قرآن سنائے وہ بھی مبارک باد مستحق نے جنہ قرآن سنے آئے وہ بھی مبارک باد مستحق نے کیونکہ ایک قرآن کیسی کتاب ہے اے دلان دی مرد مٹان دائے رج رج قرآن تو سنیا کر اے دلان دی مرض مٹاندا اے رج رج قرآن تو سنیا کر ہر روز تلاوت کر کے ہر روز تلاوت کر کے پھل جنت دے تو چنیا کر سارے کو سبحان اللہ ماشاء سارے کو سبحان اللہ محبت نال مسکرا کے ذرا تھوڑا جا ایویں لگدا ہے جے بندیاں نو روزہ لگے کیوں جی روزہ تو نہیں لگیا کسی بندے روزہ افطار کیتا ہے نا آج سارے تے ہن جلسے تو بعد بھی کچھ ہے ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے ہاں جی سحری بھی ماشاءاللہ کیا بات اللہ پاک نے کرانی تے ذرا سارے مل کے کہو سبحان اللہ کئی بندے وچ بڑے بڑے پریشان نے پتہ نہیں ان کا دی پریشانی ہے مومن نو پریشانی گناہاں دی ہونی چاہیے اپنے بس اعمال دی ہونی چاہیے باقی کئی آئے دنیا تے کئی چلے گئے اے پیسے دی پریشانی اے لڑائیاں اے جھگڑے اے فساد اج پٹرول مہنگا کل آلو سستے پرسوں پیاز مہنگے
اے اتار چڑھاؤ یہ پریشان ہویا کرو. ایمانداری نال دسو جو دے آپاں جمے ہاں ایک گل آپاں سارے نہیں سن دے پے یار مہنگائی بڑی ہو گئی یار مہنگائی بڑی. کدے کسی نے آکھیا کہ یار ہر شے سستی ہو گئی اے گل کدے سنی جی؟ بس آہی گل سنی یار مہنگائی. ساڈے بڑے بھی یہ گل کرتے کرتے ٹر گئے تے اسی بھی ہوئی تے ساڈے بچے بھی ہوئی گل اے ہونی جے اے اگے اگے ہور ہونی ہے. اندا جڑا بوجھ سر تو لا دیو. روزی دا مالک اللہ ہے. اے پٹرول 1000 روپے لیٹر بھی ہو جائے اے لاکھ روپے لیٹر بھی ہو جائے تے اللہ سانو انشاءاللہ بھکھیاں نہیں مرن دیندے. روزی اللہ پاک دے ہاتھ وچ اسی ایویں پریشان. توجہ توجہ توجہ. ساری کائنات دے امام نبی آمینہ دے لال نبی شاہی امم کون نبی شان آمینہ دے چن دی سناواں شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے. شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے تے دل نو سکون ملے دے. ایتاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون ملے دے تے دل نو سکون ملے دے. ہن نام ہسی وچ دومی ماں ہن نام ہسی وچ دومی ماں چم ہونٹ پہ کر دے تعظیماں. کہہ دو سبحان اللہ. چم ہونٹ پہ کر دے تعظیماں پڑھ نام محمد سناواں تے دل نو سکون ملے دے. شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے. آؤ لوگو قرآن اللہ دی کتاب موجود ہے. حالے زمین نہیں سی بنی حالے آسمان نہیں سن بنے. مسلم شریف اندر لکھے ہے اللہ پاک نے ایک مجلس بلائی ہے. اس مجلس کے اندر مولا کریم نے خود کلام حمید دی تلاوت فرمائی ہے. فرشتیاں نے اے تلاوت سنی ہے. فرشتیاں خواہش کیتی یا اللہ اے کلام سانو دے دیتا جائے. اللہ فرماندے نے او میرے نوریو میں جہان بناواں گا. انہاں وچوں ایک جہان انساناں دا ہوئے گا. او جہان اندر میرے خاص مقرب بندے ہونگے جڑے نبی ہونگے. اونا چوں ایک آخری نبی ہوئے گا او دی امت ہوئے گی. ایک کلام قرآن میں رب نے اس نبی نو تے اس نبی دی امت نو دینا ہے. اس نبی دی امت نو عطا کرنا ہے. اللہ پاک نے ساڑھے تے کرم نوازی فرمائی. قرآن پڑھیا کرو لوگوں جے فرصت مل جائے موبائلاں تو فیس بک تو واٹس ایپ تو چگلیاں تو غیبتاں تو لڑائیاں تو جھگڑیاں تو ٹی ویاں تو پیڑیاں محفلاں تو لوگوں قرآن پڑھیا کرو. قرآن انہاں چیزاں دے اندر سکون نہیں. جے رب نے سکون رکھی ہے تے اپنی کتاب قرآن اندر سکون رکھے آئے. قرآن دلاں دے زنگ اتارے پڑھ کے کر لے تو نظارے ڈب دے ہوئے بیڑے تارے نالے سانو واجاں مارے نہیں لوڑاں کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں. گلاں جے رب نال کرنیاں نے
پڑھ لو ایتاں قرآن دیاں قرآن رحمت دا خزانہ قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا اس نو سکھنا تے سکانا اے راواں جنت جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں قرآن برکت دا سمانے جتھے قرآن ہوئے گا اوتھے برکت آئے گی اوتھے رحمت آئے گی نوزتاں مک جان گیاں سستیاں مک جان گیاں بیماریاں مک جان گیاں قرآن برکت دا سمانے چین دل دا سکون جانے چین دل دا سکون جانے مومناں دا ہے ایمان مومناں دا ہے ایمان رب سونے دا پاک کلام باتاں نے اے ایمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا جنتاں دے وچ کاریاں رب نے وکھرا راج دینا حشر دہاڑے حافظانو رب نے سونا تاج دینا جنتاں دے وچ کاریاں رب نے وکھرا راج دینا پڑھتے جاؤ پڑھتے جاؤ نالے چڑھتے جاؤ پڑھتے جاؤ نالے چڑھتے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے پڑھ لو ایتاں قرآن دیاں کہہ دیو سبحان اللہ توجہ کرے آجے توجہ لوگو قرآن اللہ دیو کتاب ہے جتے ورگی کتاب نہ آج تک آئی ہے تے نہ ہی قیامت تک آئے گی غور کرے آج مومنوں مسلمانوں پوری کتاب تے ایک پاسے ہے لیکن قرآن دیاں سورتاں دی بڑی عظمت ہے صحیح مسلم شریف اندر لکھیا ہویا میرے نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا ہے لوگوں غور کرے آجے ایک دن میرے آقا تشریف فرمانے تے میرے نبی پاک دے کول فرشتیاں دے سردار جبریل امین بھی بیٹھے ہوئے نے جبریل میری حضور دے خدمت اندر آدر ہوئے نے انج کر کے بیٹھیاں ایک زوردار کھٹکے دی آواز آئی ہے تے جبریل پوچھن لگے سونےوں جان دیو اے آوازاں کس شہدیاں نے آپ فرما دے نے جبریل نہیں میرا اللہ بہتر جان دے اے آواز کس چیز دیئے میرا رب بہتر جان دے اے آواز کس چیز دیئے اللہ رب ذوالجلال دے سونے نبی نو جبریل کہن لگے سونےوں اج آسماناں دا ایک ایسا دروازہ کھلیا ہے جڑا آج تو پہلے کدے بھی نہیں کھلیا ایک ایسا فرشتہ آ رہا ہے جڑا آج تو پہلے کدے بھی زمین تے نہیں آیا اس فرشتے نے
رب اگے گزارش کیتی ہے الہ العالمین مینوں اجازت جے مل جاون میں زمین تے جانا چاہنا تاڑے سونے محبوب دا دیدار کرنا چاہنا تاڑے محبوب نو میں ویکھنا چاہنا انہی دیر گزری ہے اے فرشتہ بھی آ گیا ہے حضرت جبریل بھی تشریف فرمانے حضور نو سلام پیش کیتا ہے تے فرشتہ کہندا کیے توجہ کرے آجے فرشتہ کہندا ہے سونے محبوب جی رب والوں آیا ماں تے دو نور لے کے آیا ماں دو نور لے کے آیا ماں اے تو پتہ چلے آجے کتے جائیے تے خالی ہاتھ بولو خالی ہاتھ نہیں جائی دا تے فرشتہ کہندہ ہے سونے ہوں دو نور لے کے آیا ماں ایک نور وے فاتحۃ الکتاب سورۃ الفاتحہ تے تجھا نور و خواتیم سورۃ البقرہ سورہ بقرہ دیاں آخری دو آیتاں نے تاڑی امت وچوں جیڑا بھی انہاں دونوں نوراں نو پڑھے گا محبوب جی او دے واسطے کافی ہو جان گے تے پڑھ کے رب کولوں جو منگے گا اللہ کدے بھی ایسے بندے دی دعا نو رد نہیں فرمان گے تے میرے نبی پاک فرماندے نے جس جگہ تے سورۃ البقرہ پڑھی جاندی ہے تلاوت ہوندی ہے فرمایا اوتھے باطل دا زور نہیں چلدا اوتھے شیطان ابلیس دا زور نہیں چلدا اوتھے جادو تے ٹونے تے تویزاں دا زور نہیں چلدا جیڑا کہ اج گھر گھر مسئلہ بنیا ہویا ہے فلاں نے فلاں نوں تویز پا دتے فلاں نے فلاں نوں جناب والا جادو کر دیتا اے کر دیتا او کر دیتا ہے میرے نبی پاک فرما دینے جتھے سورۃ البقرہ پڑھی جائے گی اتھے باطل دا دور نہیں چلے گا اتھے جادو ٹونے کام نہیں کر سکتے لوگوں میرے آقا فرما دینے کل قیامت والا دن ہوئے گا جدوں لوگ قبراں وچوں اٹھن گے تے کچھ لوگ ایسے بھی ہون گے انہاں دے پر انج کر کے سایہ ہوئے گا حدیث وچ آندا ہے یا بادلاں دا ٹکڑا ہوئے گا یا پھر پرندیاں دے جھرمڑ دی طرح کوئی سایہ کرن والی شے ہوے گی اے بندے پوچھن تے مجبور ہو جان گے خالقاں مالکاں اے کیڑی چیز ہے جن نے آج ساڑھے اتے سایہ کر چھڑے آئے آواز آئے گی اسی قرآن دیاں دو سورتاں ماں تو دنیا وچ سانو پڑھدا سائیں اج اساں تیرے تے سایہ کر چھڑے آئے جب تک تیری بخشش نہیں ہوئے گی اسی تیرے نال نال رواں گیاں البقرہ تے آل عمران دو سورتاں جیڑیاں قیامت والے دن بندے تے سایہ کر دین گیاں قرآن دیاں سورتاں دی کیا بات ہے میرے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے لوگو جڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں زبانی یاد کر لیندا ہے قیامت والے دن تو پہلے اللہ دجال دے فتنے تو محفوظ کر لین گے میرے نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ لوگو سورہ ملک 3 آیتاں والی ایک سورت ایسی ہے جڑا او دی تلاوت کردا ہے فرمایا قیامت والے دن اے سورت اللہ نال جھگڑا کرے گی یا اللہ انہوں معاف کیتا جائے اے میریاں تلاوتاں کردا رہا ہے تے میرے نبی پاک فرما دینے جدوں رات دا ویلا ہوے بندہ سون لگے او یار جدوں تیرا سون دا ارادہ بنے مسنون عمل اے وے پہلے وضو کریا کر پھر اپنا بستر چاڑیا کر بستر چاڑ کے بستر تے بہ جایا کر تے 3 واری سنن ابن ماجہ اندر لکھی آئے سورت قل ہو واللہ پڑھنی ہے پڑھ کے ہتھاں تے انج کر کے پھوک مار کے چہرے تو شروع کرنا ہے پورے جسم تے ہاتھ پھیر لینے
لینے نے پھر 3 واری سورہ فلک بھی ایویں ہی پڑھ کے ہاتھ پھیر لینے نے پھر جناب والا 3 واری سورہ ناس پڑھ کے اپنے جسم تے ایویں ہی ہاتھ پھیر لینے نے فرمایا جڑا بندہ اینا 3 سورتاں نو پڑھ کے سو جاندا ہے میرے نبی پاک فرما دے نے اے بندہ تے سو جاندا ہے لیکن فرشتے رب دے اے دے پہرے دار بن جاندے نے فرشتے رب دے اے دے چوکی دار بن جاندے نے اللہ دے نورانی فرشتے اے دے نگران بن جاندے نے لوگو توجہ کرے آجے چلو سورتاں دی گل بھی ایک پاسے کر دئیے قرآن دیاں آیتاں دی کیا بات ہے میرے نبی پاک ایک مریض دی عیادت کرن واسطے گئے نے اے مریض اینا کمزور پہ گئے اینا ماڑا پہ گئے ہڈیاں دا ٹانچا بنیا پیا ہے آپ فرما دینے او کر والے ہو اے دا علاج کرایا جے کہ نہیں سونیوں بڑا علاج کرائے بڑے طبیبانوں بخائے فرمایا دم کیتا جے کہ نہیں سونیوں دم تے کوئی نہیں کیتا فرمایا میں تانوں ایک دعا دسنا میں تانوں قرآن دی ایک آیت دسنا تسی او پڑھ کے نو دم کیتی رکھنا ہے اللہ پاک کے نو صحت دے دین گے حدیث وے چاہندا ہے اے بندہ اینا کمزور ہو گیا جویں کوئی چوزا ہوندا ہے چوزا میرے نبی پاک نے دم کیڑا دسیا ہے آپ فرما دے نے تسی آپ پڑھ پڑھ کے بس دم کیتی جانا ہے ربنا ظلمنا ربنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے فرمایا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار تسی آپ پڑھ پڑھ کے دم کیتی جانا ہے اللہ رب ذوالجلال انہوں شفاواں دے دین گے چند دن گزرے نے انہاں دم کیتا ہے اللہ نے اس بندے نو صحت والی زندگی عطا کر دیتی ہے لوگوں توجہ کریں آج توجہ اے قرآن کیویں پڑھنا ہے تے کیویں سننا ہے اللہ فرما دینے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ فرمایا قرآن یوں میں پڑھو جویں پڑھن دا حق ہے انہوں میں سنو جویں سنن دا حق ہے حق کیے میرے آقا جدوں قرآن پڑھ دے توجہ میرے ولوے کو جدوں میرے آقا قرآن پاک پڑھ دے قرآن پاک میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جہنم دیاں آیتاں آ جان دیاں عذاباں وعیداں دیاں آیتاں آ جان دیاں میرے آقا دیاں اکھیاں چوں آنسو جاری ہو جان دے میرے آقا رون لگ پہندے او یار ویک صحابہ کرام قرآن سن کے قرآن پڑھ کے رون دے آج میں پورا قرآن سن لیا تراویاں دے اندر لیکن میرے دل وچ تبدیلی کوئی نہیں آئی میرا دل پتھر ہو گیا ہے میریاں اکھیاں خشک ہو گئیاں نے اللہ دا ڈر تے خوف ہی مک گیا ہویا ہے اللہ فرما دے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله او لوگو جے اساں قرآن پہاڑاں تے نازل کر دیں دے پہاڑ اللہ دے ڈر دی وجہ تو ریزہ ریزہ ہو جان دے بندہ کی چیز ہے اے دا دل رب کولوں ڈر دئی نہیں اے بندہ کی چیز ہے اے دا دل پتھر نالوں بھی زیادہ سخت ہو گیا ہے توجہ کریا دے حضرت سیدنا مطرف کہیں دے
میرے ابا جان نے دسی ہے نبی پاک جدوں نماز پڑھا دے سن جدوں آپ قرآن پڑھ دے سن قرآن پڑھ کے آپ رون دے سن تے رون دیاں آوازاں آپ دی چھاتی وچوں ایویں آؤندیاں سن جویں چکی چلن دیاں آوازاں آؤندیاں نے توجہ کرے آجے ایک رات میرے آقا کھڑے ہوئے نے اللہ دے سامنے تے ساری رات گزر گئی ساری رات گزر گئی ایکو آیتی تلاوت کیتی جا رہے نے ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم اس آیت دا ترجمہ کیے اللہ سونیاں جے تو عذاب دے میں تے بندے تیرے ہی نے جے تو معاف کر دے میں تے غالب حکمت والی تو ذات ہے لوگوں توجہ کرے آجے توجہ ساری رات گزر گئی حضرت جبریل نو اللہ نے بھیجے ہے جبریل جاؤ میرے حبیب نے رو رو کے آنسو بہا بہا کے برا حال کر لے آئے ساری رات میرے حبیب روئے وہ لوگوں جبریل آ گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں جبریل نو ویکھ آئے میرے آقا نے ہاتھ پھیلا دیتے رب امتی رب امتی تے منگ دے کی نے اللہ سونیاں میری امت تے خیر کری اللہ سونیاں میری امت نو جہنم تو بچائی اللہ سونیاں میری امت نو سلامت رکھی اینا خوبصورت چہریاں واسطے میرے آقا ساری ساری رات دعاواں کر دے رہے حتیٰ کہ لوگوں جبریل نو آنا پیندا جبریل چلے گئے اللہ دے کول جا کے کہندے نے اللہ سونیاں تیرا سونا نبی تے اپنی امت دیاں خیراں پہ مانگ دے ان غور کرے آجے تسی غور کرے آجے اللہ فرما دے نے او جبریل جا جا کے میرے حبیب نو میرا پیغام دے دیو صحیح مسلم اندر لکھے آئے سنردیک فی امتی کا ولا نسوں کا او جبریل جا کے میرے سونے نو میرا پیغام دے دیو سونیوں تسی اپنے آپ نو اینا نہ تھکاؤ اینا نہ رلاؤ کل قیامت والا دن ہوئے گا اپنی امت دے بارے تسی جویں آکھو گے اسی اویں کر لواں گے اسی تانوں ناراض نہیں کراں گے اسی تانوں راضی کراں گے اسی تانوں خوش کراں گے کل قیامت والے دن اپنی امت دے بارے تسی جویں آکھو گے اسی اویں کر لواں گے لوگوں توجہ کرے آج توجہ اللہ نو کہنا پیندا ہے سونا سو جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر ان اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی پار لیا کر تے اگوں رو کے یار جواب دیتا اگوں رو کے یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا ہے گناہگار امت دا گناہگار اسیاں غم ساڈے نبی نو ہے گناہگار امت دا غم ڈاڈا
تائیوں سکھ دیاں نینداں ماندا نہیں اللہ نو کہنا پیندا ہے سونیوں بس کر دیو سونیوں بس کر دیو لوگو توجہ کرے آجے توجہ ساری کائنات دے امام نبی آمینہ دے لال نبی شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ انج کر کے ایک دن بیٹھے نے میرے نبی دے یار کہن لگے سونیوں پریشان پریشان تاڑے تے بڑھاپا آ گیا ہے میرے آقا فرما دے نے میرے صحابیوں میں نو قرآن دیاں سورتاں نے بڑھیاں کر دیتا ہے سورہ ہود نے واقعہ نے مرسلات نے نازیات نے آبسہ نے تکویر نے نبا نے میں نو بڑھیاں کر دیتا ہے کیونکہ اینا وچ جہنم دا ذکر ہے اینا وچ عذاب تے وعیداں دا ذکر ہے توجہ کرے آجے ساڈا نبی ساڈے واسطے روندا ہے ساڈے واسطے ساڈا نبی اینا پریشان ہو رہا ہے لوگوں کیسی گل ہے قیامت والا دن ہوئے گا اس دن بھی جدوں سارے لوگ اکٹھے ہو کے باپ آدم وال جان گے پھر نو وال جان گے ابراہیم تے عیسیٰ تے موسیٰ وال جان گے کوئی بھی جناب والا کوئی بندہ بھی کوئی پیغمبران دے وچوں کوئی ہستی بھی کوئی ذات بھی میرے نبی پاک علیہ السلام تو پہلے حامی نہیں پڑے گی اے لوگ کٹھے ہو کے آن گے سونے محمد پاک جی آج تسی رب دے سامنے پیش ہو جاؤ میرے آقا پیش ہون گے آقا فرما دینے میں سجدے پہ جاواں گا میں رواں گا اللہ دی حمد بیان کراں گا توجہ کرے آجے اللہ فرمان گے سونیوں سارے اٹھاؤ منگو کی منگ دے ہو اسی تانوں دین لی تیار تے میرے آقا اپنے واسطے بولو کچھ منگن گے نہیں امت واسطے آقا فرمان گے اللہ سونیاں جڑے میرے امتی جہنم اندر چلے گئے انہاں دا کی بنے گا میرے اللہ انج کر کے حدیث اندر آندا ہے ایک لپ پرن گے لپ اللہ دی لپ گڈی ہوئے گی اللہ دی کہ اتنی بڑی اللہ دی لپ ہوئے گی اللہ دیاں نظران دے سامنے اے دنیا کائنات جنی بھی ہے ایک ریت دے ذرے دی حیثیت بھی نہیں رکھ دی تو اندہ مطلب ہے اس وقت اگر 8 ارب تعداد انسانہ دی تے اللہ پاک دی چونڈی ویچ بھی نہیں آنی اللہ نے لاپ پر نہیں جنم دے اندروں تے جنت ویچ سوٹ دینی جنت دی ایک نہر آب حیات او دا پانی انہا لوگاں تے پوے گئے سڑیاں ہوئیاں لکڑیاں مانگو ہونگے اے فوراں تر و تازہ خوبصورت چہرے خوبصورت جسم بن جان گے میرے نبی پاک پھر سجدے گر جان گے اللہ پھر فرمان گے سر اٹھاؤ سونیوں منگو تنو دین واسطے تیار ایک باری دو باری تین باری اللہ لپاں پر پر کے جنت اندر امتیاں دے سٹی جان گے او لوگوں آخر او بندہ بھی جہنم دی آگ وچوں محبوب نے کڑا لینے فرمایا جدے دل اندر ایک رائی دے دانے دے برابر ایمان جب تک جہنم اندر روے گا اس وقت تک میرے آقا سجدے پہن گے سجدے لوگوں کیسا پیارے محمد تو ود کے غم خار کونے کسے نال کردہ انج پیار کونے کسے نال کردہ انج پیار کونے میرے لب بھی چپ گئے میں اشارے نہیں کردہ وفاواں تو پوچھ لو وفادار کون ہے میری گفتگو ختم ہونے والی بس توجہ کرے آجے میرے لب بھی چپ گئے میرے لب بھی چپ گئے میں اشارے نہیں کردہ
وفاواں تو پوچھ لو وفادار کون محمد دے مکھ دی زیارت دا لوگو صحابہ تو ود کے صحابہ تو ود کے طلبگار کون طلبگار کون غور کرے جی مومنو غور کرے جی آؤ آپاں بھی قرآن نال ایسا دل لگائیے قرآن پڑھیے تے قرآن ساڑھے دلاں تے اثر کرے قرآن پڑھیے تے ساڑھی زندگی وچ تبدیلی آ جاوے قرآن پڑھیے قرآن دا اثر ساڑھے جسمہ تے آوے قرآن پاک دی تکمیل ہوئی ہے ماشاءاللہ ہر مسجد دے اندر تکمیل دے جلسے ہو رہے ہیں لیکن کیا میرے ایمان دی بھی تکمیل ہوئی ہے لیکن کیا اللہ تبارک و تعالی نے جو مینوں اے معجزہ اے اللہ نے تحفہ ہدیہ عطا فرمایا ہے کیا میں ادھے مطابق زندگی گزار رہے ہیں جو اللہ دے حکم نے انہوں نے پورا کر رہے ہیں میرے نبی دے یار ویکھو میں نبی پاک علیہ السلام دے اصحاب جو تھوڑا جا ذکر کرنا چاہنا سب تو پہلے پیارے ابو بکر صدیق رضی اللہ عنہ کہہ دیو سبحان اللہ کون ابو بکر صدیق لگیاں توڑن بھائی جان دے سائندہ سونا صدیقے آخری گالی بس محبت رن سارے کہو سبحان اللہ لگیاں توڑن بھائی جان دے لگیاں توڑن بھائی جان دے سائندہ سونا صدیقے سونے نو موڑیاں چائی جان دے سائندہ سونا صدیقے دشمن آقا دا جد گئی زمانہ نال نال رہندا اے کوئی دیوانہ عرشاں تے تم پائی جاندا سائندہ سونا صدیقے چندے دا سائیں اعلان کیتا چندے دا سائیں اعلان کیتا صدیق نے سب کچھ قربان کیتا تن دیاں لیراں بھی دئی جان دے سائندہ سونا صدیقے سونے نو موڑیاں چائی جان دے سائندہ سونا صدیقے توجہ کریا جے مومنوں غور کریا جے قرآن اللہ نے جو عطا فرمایا ہے جس دل وچ قرآن نہیں نا جس دل وچ نبی پاک دی حدیث ہے او صحرائے او جنگل بیابان دی طرح ہے جس سے قرآن نہیں تے جس دل وچ قرآن ہے نبی پاک علیہ السلام نے فرمایا او دل آپ فرماندے نے خوشبودار پھل دی طرح ہے جدو بندہ خوشبودار پھل خود کھاندا ہے تے ماشاءاللہ انہوں بھی لذت آندی ہے تے کھان آس پاس لوگوں نے بھی خوشبو آندی ہے آؤ اس قرآن نال دل لگائیے اے اج دا ماشاءاللہ پروگرام جناب ڈاکٹر اکرام صاحب اور انہوں دی جنی ٹیم ہے ساتھی نے حافظ سلمان صاحب ماشاءاللہ انہوں دی حفظ قرآن دی تکمیل دی اوپر اے محفل رکھی گئی ہے حافظ قرآن دی کیا بات ہے قیامت والا دن ہوئے گا جدوں اللہ دے دربار اندر حافظ قرآن پیش ہوئے گا قرآن دا سفارشی بن کے آئے گا صحیح مسلم شریف اندر لکھے ہے قرآن کہے گا یا الہ العالمین اے دے تے راضی ہو جاؤ اللہ جی اے دے گناہ معاف کر دیو قرآن آکھے گا اللہ جی انہوں جنت دا لباس پہنا دیو قرآن آکھے گا الہ العالمین جی اے دے واسطے جنت دا اعلان فرما دیو اللہ فرمان گے اے حافظ قرآن میں رب نے تیرے نام جنت لا دیتی ہے جا قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑیاں چڑھدا جا جنت دے اندر جتھے قرآن دا اختتام ہوئے گا اوتھے خوبصورت تیرا مقام ہوئے گا تے والدین حافظ قرآن دے والدین انہوں نے مقام کی ملے گا جنتی لباس پہنایا جائے گا
اور بڑا پروٹوکول ہوئے گا، انی عزت ہوئے گی، حور و غلمان سلامی پیش کر رہے ہون گے کہ باقی لوگ پچھن تے مجبور ہو جان گے، او فلانے حاجی صاحب، بھائی صاحب آج تانوں بڑا پروٹوکول ملے ہے، خیر کی گل کیے کیڑا عمل ہے؟ او آکھے گا تو اپنے بالاں دی تربیت تے جناب تو نگرانی نہیں کیتی، خیال نہیں کیتا، میں اپنے بالاں نو حفظ کروایا، اس قرآن دی برکت دے نال اج اللہ نے مینوں اے مقام عطا فرمایا ہے۔ آؤ لوگو قرآن پاک نال سچی محبت کریے، ہر گھر چ قرآن دی تلاوت ہوئے، دا ترجمہ پڑھیے، جو قرآن نے دسیا کہ حرام ہے وہ چھڑ دئیے، جو دسیا حلال ہے وہ اپنا لئیے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جڑے جڑے لوگ بیمار نے سارے واسطے صحت دی دعا کرو۔ مولانا احسان الہی صاحب انہوں دی اہلیہ بیمار نے، انہوں واسطے خصوصی طور تے صحت دی دعا کریا جے، اور جنہ ساتھیاں نے آج دا یہ پروگرام کروایا ہے اور ادھے اندر حصہ پایا ہے، سنے سنایا ہے، انہوں سارے واسطے دعا کرو۔ مولا کریم جنہ تیرے گھر وچ رونق لائیے، یا اللہ تو انہوں دے گھران دے اندر رونقاں لا دے۔ دعائے خیر کرنی ہے محمد بشیر مرحوم اس مسجد دے جڑے صدر سن، انہوں واسطے، ناصر ولد محمد یوسف انہوں دی والدہ واسطے، اور تمام امت مسلمہ واسطے دعا کرو۔ اللہ پاک سب تے اپنی خاص رحمت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحمد کما ینبغی لجلال وجہک ولیعظیم سلطانک۔ اللہم صلی علی سیدنا و مولانا و بارک وسلم وصلی علی۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ یا الہ العالمین ساڑے گناہ معاف فرما۔ اے اللہ سی بڑے گناہگاراں، تو غفور الرحیم ذو العرش المجید، مولا تو رحیم و شفیق، اے اللہ تو رحمان و رحیم، مولا ساڑے گناہ معاف فرما۔ یا اللہ تیرا مہمان مہینہ آیا ہے جدے اندر ہر رات تو اپنے بندیانوں جہنم تو آزاد کرنا ہے، بخشش دا اعلان کرنا ہے۔ مولا آج ساڑے واسطے بخشش دا اعلان فرما دے۔ یا اللہ ساڑے گناہ معاف فرما دے۔ یا الہ العالمین ساڑیاں غلطیاں دور کر دے۔ اے اللہ رو دے قیام سیام سحریاں افطاریاں ساریاں نیکیاں قبول فرما دے۔ یا اللہ ساڑے بیمارانوں صحت والی زندگی عطا فرما دے، شفائے کاملہ عاجلہ عطا فرما دے۔ الہ العالمین میریاں ماما پہنا بدرگ نوجوان بچے چولیاں پھیلائی بیٹھے نے، مولا نیک دلی تمناواں حاجتاں خواہشاں آرزوئاں پوریاں فرما دے۔ یا اللہ یا رحیم یا کریم ساری کائنات دے سچے آسائیاں ساڑے گناہ معاف فرما دے۔ اے اللہ ساڑے بیمارانوں سے دے دے۔ یا الہ العالمین حافظ احسان الہی صاحب دی گھر والے نوں تندرستی عطا فرما دے۔ یا اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما دے، ہر قسم دے موذی مرض تو محفوظ فرما دے۔ یا الہ العالمین ہر قسم دی بیماری تو محفوظ فرما دے، ہر قسم دے دکھ تکلیف
تکلیف تو محفوظ فرما دے۔ ناصر بھائی دی والدہ بیمار ہے یا اللہ صحت و تندرستی عطا فرما دے، شفا دے خزانے عطا فرما دے یا اللہ، خیر والی زندگی عطا فرما دے یا الہ العالمین۔ بزرگ بشیر مرحوم دنیا تو چلے گئے، اے اللہ اس مسجد نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے، کروڑ کروڑ جنت نصیب فرما دے۔ ساڈے ساریاں وچوں یا اللہ کوئی ساڈا پیارا عزیز و قارب دے اندروں، رشتہ داراں دے اندروں کوئی ساڈے تو جدا ہو گیا ہے، فوت ہو گیا ہے، مولا کریم دی بخشش فرما دے یا اللہ۔ جنہاں کو اولاد کوئی نہیں، نیک صالح اولاد عطا فرما دے یا اللہ۔ جنہاں کول کار کوئی نہیں یا اللہ کار عطا فرما دے، جنہاں کول روزگار کوئی نہیں مولا انہاں نو روزگار عطا فرما دے یا الہ العالمین۔ جڑے یا اللہ کاروبار دی وجہ تو پریشان ہے، مولا مالی تنگیاں دور فرما دے۔ اے اللہ ساڑے دلان دے اندر گناہاں دی نفرت پا دے، نیکی دی محبت پا دے یا اللہ۔ کشمیر و فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما دے یا الہ العالمین۔ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما دے یا اللہ۔ ساڑیاں اولاداں نو صدقہ جاریہ بنا دے یا اللہ۔ قبر حشر دیاں ہولناکیاں تو محفوظ فرمانا یا اللہ۔ قیامت دیاں ہولناکیاں تو محفوظ فرمانا، اپنا اور اپنے پیارے حبیب دا دیدار نصیب فرمانا یا الہ العالمین۔ اے تیرے بندے تیریاں بندیاں چولیاں پھیلائی بیٹھے نے یا اللہ، جو تیرے علم اندر بہتر سانو عطا فرما دے یا اللہ۔ خالقہ مالکہ اج دے پروگرام اندر جنہیں جنہیں حصہ پایا ہے یا اللہ، جویں جویں بھی الہ العالمین حاضری لوائی ہے، سنے سنایا ہے، اپنی بارگاہ عالیہ دی اندر قبول فرما دے یا اللہ۔ حضرت ڈاکٹر صاحب اور انہاں دی ساری ٹیم نو سلامت رکھ یا اللہ۔ نور تے فائز تے اجر تے ثواب دا باعث بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔